جا اوئے، ایس بزرگ دے صدقے چ میں تہانوں معاف کیتا اے۔ جے مڑ کے تہاڈے چوں کسے نے میرے خلاف سازش کرن دی کوشش کیتی۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے میرے چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی اک ہور فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے آں اور اس فلم دے بارے تہانوں بہت ساری معلومات دیاں گا اور دساں گا کہ ایہہ کس سن وچ ریلیز ہوئی، اس دا ٹائٹل رول کس نے ادا کیتا اے اور اس دی مکمل کہانی دا تعارف تہاڈے نال پیش کراں گا کہ کیہڑے کیہڑے اداکاراں نے کم کیتا اے اور کیہڑے اداکار نے کیہڑا کریکٹر ادا کیتا اے اور ایہہ فلم کتھے تسی ویکھ سکدے او۔ جیہڑی فلم میں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، اس فلم دا ناں اے بدمعاش ٹھگ۔ 9 اگست 1991 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اس فلم نوں گیلانی پکچر نے ریلیز کیتا سی۔ اس فلم دا جیہڑا ٹائٹل رول اے، اداکار سلطان راہی تے جاوید شیخ نے ادا کیتا اے۔ سلطان راہی بدمعاش ہوندا اے تے جاوید شیخ ٹھگ ہوندا اے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ رہ کے کنگلے تے بدمعاش نہ بن۔ تے سلطان راہی نے اس فلم دے اندر سائیں پہلوان دا کردار ادا کیتا اے۔ اور سائیں پہلوان جیہڑا ہوندا اے، اوہ علاقے دا بدمعاش ہوندا اے اور لوکاں کولوں ٹیکس وصول کردا اے۔ ایہہ بازار وی اوہی اے جتھے توں میرے اگے لک کے نسیا سیں، تے ایہہ لوک وی اوہی نیں۔ گوری۔ شہزادی نوں تے کوئی شہزادہ ہی راج کرائے۔ گوری نے اس فلم دے اندر شہزادی دا کردار ادا کیتا اے۔ اور شہزادی جیہڑی ہوندی اے، ہر فلم دی طرح تسی دیکھیا ہووے کہ ہیروئن دا کوئی خاص نہیں کم ہوندا۔ جاوید شیخ۔ توں پیراں دی مٹی چھڈ کے جا وی کیویں سکنا؟ جاوید شیخ نے اس فلم دے اندر شہزاد دا کردار ادا کیتا اے۔ اور شہزاد جیہڑا ہوندا اے، اوہ اک ٹھگ ہوندا اے۔ ہمایوں قریشی۔ مال اپنے قبضے چ کر کے۔ ہمایوں قریشی نے اس فلم دے اندر ولن دا کردار ادا کیتا اے اور اوہ وی ٹھگ ہوندا اے اور جاوید شیخ دا ساتھی ہوندا اے اور کئی وارداتاں اوہ مل کے کردے نیں۔ مجید ظریف۔ میں تھانے لے کے جا رہیا۔ مجید ظریف نے اس فلم دے اندر جاوید شیخ تے ہمایوں قریشی دے ساتھی دا کردار ادا کیتا اے، یعنی کہ اوہ فلم دا تیسرا ٹھگ ہوندا اے۔ نغمہ۔ لگا ہویا بدنامی دا داغ ساڈی موت توں بعد وی نہیں۔ نغمہ نے اس فلم دے اندر شہزادی دی ماں دا کردار ادا کیتا اے اور نغمہ جیہڑی ہوندی اے، اوہ سابقہ طوائف ہوندی اے اور اوہدا نام شمشاد بائی ہوندا اے۔ ندا ممتاز۔ غیرتی دے ماحول تے تھو، تھکدی آں۔ ندا ممتاز نے اس فلم دے اندر کوی دی دھی دا کردار ادا کیتا اے، جیہڑی کہ نشے تے لگ جاندی اے اور جیہڑا کوی ہوندا اے، اوہ جاوید شیخ دی خدمات حاصل کردا اے، اوہنوں بہت ساری دولت دی آفر کردا اے کہ توں اگر میری دھی نوں جا کے غلط رستے توں واپس لے آئیں، اوہدی شادی اے، تے میں تینوں اتنی دولت انعام ہی دیاں گا۔ اور ایہہ بہت ساری فلماں تسی اس قسم دے سین ویکھے ہونے نیں۔ سردار کمال۔ دیاں پگاں آلیو، اس خون دا حساب، اس خون دا۔ سردار کمال نے سائیں پہلوان دے ساتھی دا کردار ادا کیتا اے، کامیڈی کیتی اس نے۔ عرفان کھسٹ۔ ماما، اک دو دن میں ضرور آئے گا۔ عرفان کھسٹ نے اس فلم دے اندر اک پٹھان دا کردار ادا کیتا اے اور پٹھان جیہڑا ہوندا اے، اوہ سائیں پہلوان سلطان راہی دا سنگی تے دوست ہوندا اے۔ مسعود اختر۔ جے ہسپتال بن گیا تے اوہدی اک اک اٹ۔ مسعود اختر نے اس فلم دے اندر اک سیٹھ دا کردار ادا کیتا اے، جس دے پلاٹ اتے بدمعاش قبضہ کر لیندے نیں اور اوہ اس پلاٹ اتے اک ہسپتال بنانا چاہندا اے اور اس پلاٹ نوں خالی کرواون واسطے اوہ سائیں پہلوان دی خدمات حاصل کردا اے۔ منصور بلوچ۔ اس خون دا بدلہ میں تیرے کولوں ایہو جیہا لاں گا۔ منصور بلوچ نے اس فلم دے اندر اک بدمعاش دا کردار ادا کیتا اے اور اوہدا وی کوئی خاص کم نہیں اے۔ قوی خان۔ میں تماش بین نہیں، مجبور باپ ہاں۔ قوی خان نے اس فلم دے اندر سیٹھ دا کردار ادا کیتا اے، اوہ ندا ممتاز دا پیو ہوندا اے۔ شیر خان۔ سائیں دا احسان مند سائیں دے گریبان نوں ہتھ پا سکدا اے؟ شیر خان نے اس فلم دے اندر اک ادھ سین کیتا اے، اوہ چمچیاں دے پاڑ وچ، تسی دیکھیا ہووے کہ ہر فلم وچ۔ شفقت چیمہ۔ یار نال بگاڑ پانا کوئی سوکھا کم نہیں شہزادے۔ شفقت چیمہ نے اس فلم دے اندر بدمعاش دے ساتھی دا کردار ادا کیتا اے۔ ظاہر شاہ، ظاہر شاہ وی اس فلم دے اندر اک انٹری اے اور اوہ وی بدمعاش ہوندا اے۔ اس فلم دے ہدایتکار ہن ظہور حسین گیلانی، ایہدے فلمساز ہن منظور حسین گیلانی۔ اس کہانی تے مکالمے جیہڑے لکھے ہن، اوہ جاوید حسن نے، سکرین پلے ظہور حسین گیلانی، گلوکارہ نور جہان، عذرا جہان، سائرہ نسیم، عطاء اللہ خان عیسیٰ خیلوی، عارفہ صدیقی، شیر علی قوال، اور اس فلم دا جیہڑا میوزک دتا ہے، اوہ ذوالفقار علی نے دتا ہے۔ سلطان راہی نے اس فلم دے اندر ٹائٹل رول ادا کیتا ہے، جاوید شیخ نے ٹائٹل رول ادا کیتا ہے۔ اور اس فلم دے اندر اک بچی ہوندی ہے اور بچی نے بڑے جم کے ڈائیلاگ بولے نیں۔ اک ادھ ایسا سین ہوندا ہے جتھے اوہ بچی آندی ہے اور سلطان راہی دے سامنے کھڑی ہو جاندی ہے۔ اوہ سلطان راہی دی بھانجی ہوندی ہے اور سلطان راہی جیہڑا ہوندا ہے، اوہ بھانجی نال اپنے جیہڑا ہوندا ہے، بہت پیار کردا ہے۔ اور جس طرح ہر فلم وچ تسی ویکھیا ہوئے گا کہ ماما جی صدقے صدقے کردا ہے، ایسے طرح دی ایہہ کہانی ہے۔ بھانجی رس جاندی ہے، ماما اوہنوں گانا گا کے مناندا ہے۔ اور اک ایسا سین آندا ہے جتھے اس بچی نے بڑے شاندار ڈائیلاگ بولے نیں اور ایسا لگ رہیا سی کہ جیسے کہ کوئی اوہ بہت وڈی فنکار ہے اور اس نے بڑا اچھا کم کیتا ہے۔ اس توں علاوہ اک فلم دا سین ہے کہ ندا ممتاز جیہڑی ہوندی ہے، اوہ کوی دی دھی ہوندی ہے اور اوہ نشیاں تے لگ جاندی ہے۔ اوہدے برے دوست ہوندے نیں، شفقت چیمہ، ظاہر شاہ، اس طرح دے بہت سے لوگ جیہڑے ہوندے نیں، اوہدے دوست ہوندے نیں اور نشے اور برے کم کردے نیں۔ جیہڑا جاوید شیخ ہوندا ہے، اوہ ٹھگ ہوندا ہے اور کوی اوہدی خدمات حاصل کردا ہے کہ اوہ کہندا ہے کہ جا کے توں اس نوں غلط رستے توں سدھے رستے تے لے کے آ، کیونکہ اوہدی شادی ہون والی ہوندی ہے۔ بہرحال، ہر فلم دی طرح جاوید شیخ جاندا ہے اور جا کے اوہنوں سمجھا بجھا کے واپس لے آندا ہے۔ اوتھے دے جیہڑے غنڈے ہوندے نیں، اوہ اوہدا دشمن بن جاندے نیں اور ندا ممتاز دی جدوں شادی والا دن ہوندا ہے، اوہ آندا ہے اور آ کے جیہڑا نا برات تے حملہ کردے نیں، لڑائی ہوندی ہے۔ خیر ہے، روٹین دی اگے کہانی شروع ہوندی ہے۔ اک سین بڑا ہی زبردست ہے، جدوں سلطان راہی دی بھانجی جیہڑی ہوندی ہے گڈو، اوہنوں پتہ چلدا ہے کہ جیہڑا اس دا ماما ہے، اوہ شہر دا بہت وڈا بدمعاش ہے اور اوہ ثابت وی کرنا چاہندی ہے کہ ایہہ جیہڑا ماما اوہدا، ایہہ تقریباً 10 اور 11 سال دی بچی ہوندی ہے۔ اور اک جگہ سلطان راہی لڑ رہیا ہوندا ہے، غنڈے نوں قتل کردا ہے تے اوتھے اوہدی بھانجی آ جاندی ہے۔ اینے سارے لوکاں چ اس کڑی نے بڑی زبردست ڈائیلاگ بولے نیں اور بڑے ورسٹائلانہ انداز دی اوہنے ایکٹنگ کیتی ہے۔ چہرے دے ایکسپریشن بہت اچھے سن اور ظہور حسین گیلانی نے اس بچی کولوں بڑا اچھا کم لتا ہے۔ اور ایہہ روٹین دی کہانی ہے، کوئی ایڈی خاص کہانی نہیں ہے، کوئی اینی کوئی خاص کہانی نہیں ہے کہ جیہدے اتے ڈسکس کیتی جائے۔ بہرحال، اس دور وچ ایہہ فلماں چل رہیاں سن اور اس قسم دیاں فلماں ہٹ وی ہو جاندیاں سن، کیونکہ لوگ جیہڑے ہوندے سن، اوہ سلطان راہی دے نام تے ٹکٹ لیندے سن۔ پر ایہہ فلم جیہڑی ہے یوٹیوب تے موجود ہے، تہانوں جیہڑا نا ایہہ یوٹیوب تے مل جائے گی۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل تے لائک کرو اور اچھا جیہا کمنٹس وی کر دیا کرو تاکہ میری حوصلہ افزائی ہو سکے۔ اور نیکسٹ ویڈیو تک رب راکھا۔